الحمد لله العلي الأجلل والعزة من غير زوال. سبحان الله. والصلاة والسلام على من هو سيد الجمال. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. لا شريك له في الخلق والأمر. ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده. لا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا نبوة بعد ختم النبوة. ونشهد أن محمدًا عبد الله ونبيه ورسوله. صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وعترته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم كما باركت على
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. گرامی قدر علماء کرام، محترم بزرگوں، عزیز بھائیوں، مسلمان دوستوں، تساں ڈڈیال والے پنجابی سمجھیندے ہو؟ ربیع الاول کے مہینے وچ ہر کوئی اپنے اپنے ذوق اور شوق نال اپنے اپنے نظریے اور مسلک کے مطابق نبی اکرم صلی اللہ علیہ وسلم خراج عقیدت، خراج تحسین پیش کرے تھا۔ کوئی لوگ اپنے گھراں تے کمکمے لگا کے گلیاں نوں سجا کے ڈڈیال مسجد نبوی تے بیت اللہ بنا کے کوئی سیمنار کرا کے اور کوئی خوش قسمت وہ ہوندے جڑے اپنے آقا صلی اللہ علیہ وسلم دی سیرت مقدسہ نوں قرآن اور سنت تو سجا کے بیان کریں گے۔ سبحان اللہ۔ غالباً اج دے جلسے دا عنوان بھی سیرت سید الکائنات صلی اللہ علیہ وسلم۔ سید دا معنی جان دے ہو؟ ڈڈیال والے جان دے ہو؟ چپ کر رہے یہ آدھے اساں تا سید پتہ نہیں کینکو آدھے تو سمجھیں دے ہو، لیکن میں وضاحت نہ کریں کدے کدے کوئی گل سنسر بھی رون دیتی کدے سید دا معنی ہوندا سردار۔ کہ معنی ہوندا سردار۔
اے مانا بھی میں کولو نہ پیا کرے خود سید الکائنات نے اس کا اے مانا کیتا صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ خطبہ دے رہے ہیں آپ دے چھوٹے نواسے حضرت سیدنا حسن ابن علی رضی اللہ عنہما او مسجد نبوی وچ داخل ہوئے. اجے چھوٹے بچے تے تساں جان دے وہ چھوٹا بچہ جدو ابتدائی دور وچ ہوندا ٹردا تے کدے ایڈے ڈھے پوندا تے کدے لڑکھڑاندا. سید الکائنات صلی اللہ علیہ وسلم نے ویکھیا آپ نے خطبہ موقوف فرما دیتا اتھا ہی روک دیتا. منبر شریف تو اترے تھلا چلے گئے اپنے اس بچے نے اٹھایا اور فرمایا انما اموالکم و اولادکم فتنہ. پھر اس نے لے آیا اے آ کے اپنی سچی رام تے بٹھایا تے خطبہ دیندیاں دیندیاں فرمایا ان نبنی ھذا سید اے میرا پتر سردار ہو سی اے میرا پتر سردار ہو سی. ایک وقت آسی اس کو اج کل بھی بولی میں آختے ماں آپ نے پیشن گوئی فرمائی. کی فرمائی؟ یہ تواڈے کول بھی ہو سکتا پیشن گوئی والے پیر ہیں سارے کول پنجر پیر تے پنجر پیر تے پیشن گوئی والے پیر جنہ دیاں 110% جھوٹیاں ہوندیاں تے لوگ کی بات کی ہاتھ جوڑی کھلوتے ہوندے. مسلمانوں میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جیڑی پیشن گوئی کی ہے وہ سچ ہی سچ ہے. وہ وقت آیا کہ اللہ تبارک و تعالی نے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کی زبان مقدس جو نکلے ہوئے الفاظ دی اسی تو ویسے اگر پوری کر دیتے میں آگا میرے نبی دے انہاں بولاں دی میرے رب نے لاج رکھی. پھر اس بچے نے دو مسلمانوں دیاں عظیم جماعتاں وچ صلح کرائی. وہ دونوں جماعتاں کس دیاں ہیں؟ آکھو دبک دبک کے کیوں آ دو کھل کے آکھو. وہ دونوں جماعتاں حضرت امیر معاویہ کی جماعت تے حضرت علی کی جماعت اے دونوں جماعتاں مسلمانہ دی ہیں. اج دے اس کانفرنس کا عنوان ہے سید کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم. اسی تدویر رائی کوئی نہیں نا کہ میرے نبی نو جس زاویے نال دیکھو جس سمت نال دیکھو جس جہت نال دیکھو میرا نبی ہر سمت نال سردار ہے ہر جہت نال سردار ہے بے شک ہر لحاظ نال میرا نبی سردار ہے. چاکو سردار ہے. آپ کی سیرت طیبہ ایک بے کنار سمندر ہے. اس سمندر کا کوئی کنارہ نہیں. 14 صدیاں لگ گئیاں تے 15ویں میں نہیں پئی نا اور 42 کی 42 ہو گئی نا 1442 ہجری. اتنے گل کی بننا تھوڑے کو ٹائم ہے جی جی اج بات سننا مک اے وڈکڑے وچ بیٹھے ہو سن ناراض نہ تھے وائے ان آکھنے 14ویں صدی قیامت آ گئی سی.
آخنے ہو کہ نہیں سننے ہو تان کیڑی بینی پئی 15ویں معلوم ہویا کہ وہ جڑی گل لوگ کرے دے کوڑے جی تے وقت جٹ اجنے نہ دے دیاں تے لے لے چلم دا حقا سوٹا ہمارے پاس چلم پینے تے حقا پینے تین دن کے بعد پتہ کیا ہے یوسف علیہ السلام وہ جس ویلے بھرا گھن گئے جنگل تے وقت چھوڑ آئے تے بھرا مڑ کے آئے انہاں آکھا ابا جی جاؤ اباہم عشاء یبکون رات شام دا ٹائم ہویا ہائے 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 کریں دے آئے حال حال کریں دے آئے کہ ابا جی نستبے بترکنا یوسف عند متاعنا فاکلہ الذئب اللہ دے نبی ابا جی اساں نستبے کو دھکی دیے تو اگے لگن دی کوشش کی تھی اساں مر پے دور نکل گئے پھر آ ساڈے کپڑے کول بیٹھا ہی سامان کو فاکلہ الذئب او پگھاڑ تسی پگھاڑ آکھ دیو بھیڑیا او بھیڑیا آیا تے پھرا ساڈے نوں کھا گیا یقین تے تساں کو نہیں کرنا یوسف علیہ السلام آکھا اچھا بات بھائی توہان خدا انہاں 14ویں صدی دے مولوی انہاں آکھنے ہو چلو ایک کوڑ تے ساری رڑے تے چڑھا 15ویں صدی وینی پئی مسلمانوں اس دور تو لے کے جڑے میرے بھائی بن سنا رہے سے حضرت حسان دا قصیدہ احسن من کلم ترکت عین سنا رہے ہیں نا انہوں تک ہم عربی سنایا عربی ہے نا اس طرح کی پنجابی شاعر ترجمہ کیتا کمال کر کے رکھ دیتے سبحان اللہ چونکہ تساں عربی سمجھ گئے ہو سو میں پنجابی اپنے آپ کو سمجھنا تسی عربی سمجھ گئے اس دور تو میرے آقا صلی اللہ علیہ وسلم دی سیرت دا تذکرہ شروع ہویا کرن والے کرے دن اپنے دیوان وچ دفتر وچ اشعار وچ اپنے جڑا تک قصیدیاں وچ کوئی خطیب کوئی ادیب کوئی رائٹر کوئی لکھن والا لکھ دے آئے بیان کرن والے بیان کرے دے پے آج تک دنیا بیان کر دی آئی لیکن اس بھری دنیا میں کوئی ایک بندہ بھی یہ ہو جیا نہیں جیڑا اپنی زندگی کھپا دے دے اس تے وقت آخر تے آخر کہ میں اپنے آقا دی سیرت دا حق ادا کر دیتا کوئی نہیں آتا ایک بے کنار سمندر ہے اس سمندر کا کنارہ کوئی نہیں ہر کوئی اس سمندر غوطہ جاننے غوطہ لگیندا میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی سیرت اس بے کنار سمندر ہر کوئی اپنے اپنے ذوق نال موتی چن چن کے انیندا او انمول ہیرے چن چن کے انیندا امت دے سامنے رکھیندا اے لوگ اس سے غوطہ لگیندے رہسن تے وچوں موتی چن چن کے امت تک پہنچاندے رہسن قیامت آوے سی اس بے کنار سمندر دے ان موتی ختم ہونے جنہ آسے دنیا مکویسی دنیا کوئی بندہ اس کا دعویٰ نہیں کر سکتا میں حق ادا کر دیتا عربی دا ایک شاعر وادا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے وجود مقدس دے نال ایک وال جڑا لگا ہویا نا تے اس وال دا جڑا سرا میرے آقا صلی اللہ علیہ وسلم دے جسم مقدس نال لگا ہویا متصل اج کل دی بولی وچ ٹچ ہویا ٹچ چلا موبائل میں سمجھائے ٹچ ہویا ساری دنیا دے بیان کرن والے بیان کرن نا
اس ہکی جگہ دی جتھے او وال ٹچ میرے آقا صلی اللہ علیہ وسلم دے جسم مقدس دے نال اس ساری دنیا ہکا اس سے دی تعریف کریندی مک ویسی او عربی دا شاعر آقا یفن الزمان وفیہ ما لم یوصفو ای زمانہ مک ویسی میرے نبی دی اس وصف کا بھی کما حق ہو تذکرہ کوئی نہ کر سکتا سبحان اللہ معمولی ہستی نہیں بے شک ایک بے کنار سمندر ہے آپ کی سیرت اتنے عنوان اج تک دنیا دے ادبا اور لکھن والے قلمکار یا رائٹر اس عنوان دیندے آندے نت نیا عنوان ہے میرا یہ ایمان ہے تے عقیدہ ہے اے عنوان مک ویسن میرے نبی دی سیرت مکنے چلی انہاں انگنت لا تعداد عنوانا بیٹھے ایک عنوان ہے میرے پیغمبر دی سیرت دا اور میں چاہتا ایمان کہ اس دور سیرت اس عنوان دی ضرورت بھی بہت زیادہ ہے وہ عنوان ہے میرا نبی ساری کائنات جو اچے اخلاق والا ہے اور جن اور رسولوں کا سردار ہے اور نبیاں کا کچھ تو تسی بولو یار انہاں واسطے بھی روٹی ہے جی جی اے وے نا تھان بھی کھڑا سن بھائی ہن تو بولو کیویں اور رسولاں دا تسی نہ بولے سو تے میں ایڈا شوق کوئی نہیں او سارے رسولاں دا سردار ہے او سارے نبیاں دا سردار ہے او اتوں والیاں دا بھی او زمین والیاں دا بھی او نوریاں دا بھی او انساناں دا بھی او خاکیاں دا بھی او بشراں دا بھی انجے میرا نبی اخلاق عالیاں دا بھی سردار بڑی دنیا اخلاق والے لوگ گزرے کوئی شک نہیں لیکن میرا پیغمبر خلق عظیم دا مالک ہے میرے نبی دا خلق آخو کہ سبق یاد کرو سبق چھیکڑ تے بن کے وقت تسی تے میں ای عہد کراں انشاءاللہ اسی بھی پوری کوشش کرساں کہ اسی بھی اخلاق نبوی نو اختیار کرو ہونا چاہیے جی ہاں جی ہونا چاہیے نا ہاں جی اتنا عظیم اخلاق ہے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کا ام المومنین صدیقہ کائنات عابدہ زاہدہ راکعہ ساجدہ سیدہ طاہرہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ صدیقہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے اخلاق عالی نو بیان کریندیا ہویا ارشاد فرماندیاں نے لم یکن النبی صلی اللہ علیہ وسلم فاحشا ولا متفحشا آپ نے ساری زندگی بد کلامی نہیں ساری زندگی بد کلامی گواہی کون پہ دیندی بیوی کون پہ دیندی بیوی اور سیانے تے پڑھے لکھے لوگ بیٹھے ہو انسان دی زندگی دا کوئی پہلو
کردار تے سیرت دا بیوی تو چھپا ہوا نہیں ہوتا. سمجھ گئے میری گل؟ نہیں چھپا ہوتا اس کو. کمال ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی رفاقت رمن والی پئی آکھدی ہے. کدے بد کلامی نہیں کیتی تے فحش کلامی نہیں کیتی. آپ صلی اللہ علیہ وسلم کدے بازار وچ بن کے اچھی اچھی آواز نال چیخے تے چلائے دی کوئی نہیں. ایک بیوی پہ گواہی دے دی. آپ کی دوسری بیوی جس بیوی نے میرے نبی کے نال صلی اللہ اگر میں بھول بھی بھیا تسی پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم نال 25 سال کی رفاقت رکھی. کتنے سال؟ 25 سال. اور پہلی بیوی ہے, پہلی گھر والی ہے, مسلمانوں کی پہلی ماں ہے, ام المومنین ہے. جس عورت کے بارے خود نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے حضرت فاطمہ رضی اللہ عنہا کی شادی کہنا لوئی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال رخصتی دا ٹائم آیا نا, رخصتی دا تن پتا دلہن کو عورتاں جمع ہوندیاں تے جتھے عورتاں جمع ہون اتھے گلاں دا اکا نہیں کرے دی. پکی گل ہے کہ نہیں؟ نہیں بولے گے اکا نہیں چپ پھٹ بھر بیٹھے آ گیا. وہ جس طرح عورتیں جمع ہوئی نا حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کی بالکل رخصتی کا ٹائم ہے. ایک عورت دی زبان چو نکل گیا اے کاش اج ختیجہ زندہ ہو گیا رضی اللہ تعالیٰ عنہ. کیوں؟ بچی گھروں رخصت ہون لگی ہے تے بچی جدو گھروں رخصت ہوتی ہے نا یا اس ونجن عالی نو پتہ ہوتا یا اس کی ماں نو پتہ ہوتا. ایک کیویں رخصت پئی کریں دی ماں اپنے لگتے جگر نو. پھر ماں دے اتنے ارمان ہوندے اپنی بیٹی دے بارے میں اپنی دھی نو کیے رخصت کرے سا اور ساری زندگی لا دے لیے ایک ایک پائی جوڑتی راندی پترا کولو وکھرا خامن کولو وکھرا لے کے رکھتی آندی. ارمان ہوندے میں دھی نو گھروں تو ریس سمجھے تو میں بچی نو گھروں تو ریساں میں اپنے ارمانوں نال گھروں تو ریساں. بس اس عورت نے گل کی اے کاش اج ختیجہ زندہ ہو گیا اپنی بچی نو گھروں ارمانوں نال توڑیا. میری اماں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے کان وچ بھی یہ گل پہنچ گئی کہ میری ماں کا تذکرہ ہو رہا. آخر بننے والی بچی نو ماں کی یاد نے ستا دیتا, ماں کی مامتا نے ستا دیتا. حضرت فاطمہ رضی اللہ عنہا کی اکھاں چوں آنسو آن لگ پے. کسی بن کے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو دسا اللہ کے نبی فاطمہ روندی پئی ہے رضی اللہ عنہا. آپ اپنی مجلس سے اٹھے تشریف لائے اس کمرے میں آئے. آپ نے اپنی ازواج کو آخیا میری دھی دی تیاری کرو, رخصتی دی تیاری کرو. میری ساریا ماما اپنی بساط کے مطابق اپنی بچی دی رخصتی دی تیاری میں لگیاں پہ لیکن ماں کا تذکرہ آیا. آپ آئے صلی اللہ علیہ وسلم پوچھا اپنی دھی کے سر پہ ہاتھ رکھا متھے پہ بوسہ دیتا پوچھا میری دھی کیوں روندی پئی ہے. انہاں کسی عورت آخیا جی حضرت ختیجہ کا تذکرہ آیا. حضرت فاطمہ رون لگ پئیاں. خود نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اس موقع پہ فرمایا فقال ختیجہ این مثل ختیجہ. آپ نے فرمایا لوگو ختیجہ ہے. ختیجہ دے نال دی کون ہے؟ میں زخم کھا کے مکے چ آندا سا, میں زخم کھا کے آندا سا, لوگوں دے تانے سن کے آندا سا, پتھر کھا کے آندا سا, میں گھر آندا سا
خدیجہ میری مرہم پٹی کرے دی ہوگی تے مکے وچ کھلو کے الیاذ باللہ لوگ آکھدے ہوندے ہیں تسی جھوٹ بولے دے ہو خدیجہ آکھدی ہوندی تساں سچ آکھدے ہو لوگ تکذیب کریں دے خدیجہ تصدیق کریں دی فقال خدیجہ این مثل خدیجہ آپ نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے خدیجہ دے نال دی کون ہو سی او خاتون ہے ہر عالی ہے 25 سال دی رفاقت ہے میرے نبی دے نال کتنی 25 سال یہ رازدار ہے کہ نہیں میرے جی نشیب و فراز زندگی دے جان دی کہ نہیں جان دی ہے ایک گھر والی دی گواہی پہ دی میرے نبی دے اخلاق دی تو انچا میں آکھے کھن گھروں پوچھ کے آؤ وہ دسے سنچا کتنے صاحب کتنے اخلاق دے مالک ہیں حاجی صاحب ہومن نمازی صاحب ہومن تسبیح والے ہومن ذکر اذکار والے ہومن مولوی ہومن تاجر ہومن ہاں جی کوئی صنعتکار ہومن کوئی تہجد گزار ہومن متھے تے بیراب ہوسن تے گھروں بن کے پوچھو تے نواں نہ گنو لیکن مزہ ہی وے اے میرے پیغمبر دے اخلاق صلی اللہ علیہ وسلم تو ان میں بیڑا ہی آنا اللہ کرے چھیکڑ کا چل ایٹھے رہو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نبوت ملن تو پہلے مکے وچ ایک غار آئی جبل نور دے اس غار کا نام ہے غار ہرا آج کل تو مکان بڑھ گیا نا مکہ شریف اس ویلے اس دی پہاڑی تے چڑھو آنا انجے پتہ لگتا ہے سارے مکے دا تاج یا پہاڑ ہے اتھے غار آئی حضور اکرم صلی اللہ علیہ وسلم اس غار تشریف لے گئے حضرت خدیجہ کچھ کھجوراں کچھ ستو کچھ پانی دیندیاں آپ 15 گھاڑے مہینہ ہفتہ اتھے ٹکے راندے وہ ہر شے بک بن جا وقت گھر آندے وقت حضرت خدیجہ تیار کر دیندیاں آپ اتھے لگے بیٹھے اتھیں ہی قرآن دی پہلی وحی اتری اسے خارج اور قرآن دیاں پہلی آیت آئیاں وہ آیا نہ اتو وہ اللہ دا کاری گھن کے نبی اکرم پڑھو ہی نہ ایڈی رات تک وہ نہیں لگی اگنے پہ صلی اللہ علیہ وسلم جتنے باری محبت نال پڑھ سو انشاءاللہ اتنی باری اللہ رحمت نال جھولیاں بھر اللہ تعالیٰ کسی خالی نہ واپس آمین نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس خارج اتو آیا ہو وہی لے کے حضرت جبریل امین علیہ السلام آپ صلی اللہ علیہ وسلم نے آکے آدھا اقرا یا محمد آپ صلی اللہ علیہ وسلم فرمائے مانا بقاری میں مکے وچ کئی استاد کول پڑھن کوئی نہ گیا میرا مکے وچ استاد آکھو مسلمانوں جڑا اللہ دا سچا نبی ہوندا ہے اور دنیا میں کہیں ٹیچر دا شاگرد جی نہیں ہوگا وہ کسی کو سکھن نہیں لیندا پڑھن نہیں لیندا پیغمبر نو پڑھاون والا استاد اونچا اللہ جگہ کھوجا پیغمبر دا استاد اللہ ہوتا ہے آپ پڑھیندا ہے میرا اللہ اپنے پیغمبر نو اور دنیا وچ کسے استاد دا شاگرد او سیال کوٹ دیاں سکولاں وچ ٹیچراں دے ڈنڈے نہیں کھاندا ہوندا جڑا ٹیچراں دے ڈنڈے کھاوے او نبی نہیں ہوندا او جھوٹا تے کذاب ہوندا ہے آکھو بے شک ہاں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت جبریل امین اپنی آغوش جا گندے نے چنگا جیا دبا کے دل اقرا پڑھو آپ پھر فرمائے دل مانا بقاری میں تک کو پڑھن کوئی نہ گیا اور پھر اپنی آغوش لے لیں پھر
سجدہ دین فدا دین اعتراض آپ فرمائے دن مانا بیکاری وہ آتا ہے وہ میں نے نائے دنال تا تھوڑا پڑھ نہیں اقرا بسم ربک الذی خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم اے وہی اتریے اے پہلیاں پنج ایتاں اتریاں نے آپ غار تو باہر آئے نے سدھے گھر چلے گئے نے گھر وچ آپ دی بیوی ہے سیدہ خدیجہ آپ رضی اللہ تعالی عنہا آپ ون کے کیا دن زملونی دسرونی میں نے کمل اڑا دو میں نے چادر اڑا دو کیوں انی خشیت علی نفسی میں نے اپنی جان دا ڈر لگا پیا ہے بخاری کی روایت آندی ہے میں نے اپنی جان دا ڈر لگ گیا ہے کی ہویا ہے وہ ساری گل دسی آپ صلی اللہ علیہ وسلم نے ہن سنایا تو میں کہڑی گل کرنا چاہندا ہاں گھر والی گواہی پئی دیندی ہے گھر والی اپنے خامن دے بارے جڑے خامن دے نشے کو فراز بھی جاندی ہے خامن دی اٹھک تے بیٹھک بھی جاندی ہے خامن دی سیرت تے صورت تے کردار تے عادات تے اعتبار خصائل شمائل سارے کچھ جاندی ہے او کیا دیے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے میں نے اپنی جان دا ڈر لگا پیا اما خدیجہ رضی اللہ عنہا اکو فرمائے دیا نے نا جی نا کلا واللہ لا یحزیک اللہ ابدا انک لتصل الرحمہ وتکسب المعدوم وتقرئ الضیف وتعین علی نوائب الحق نانا میں خدیجہ آخریاں کلا نہیں جی گل تسی پہ کرے دیو میں نے اپنی جان دا ڈر لگا پیا پتہ نہیں میرے نال کے بندا ہے فرمایا اللہ واللہ لا یحزیک اللہ ابدا اللہ کدی تہن ضائع نہیں کریندا کیوں تہاڈے دا خصائل تہاڈے اخلاق نے سبحان اللہ اخلاق نے تساں معدوماں نوں کما کے دیندے ہو تساں دا انہاں دا بوجھ اٹھاندے ہو تساں دا دین حق دے بارے مسائل برداشت کریندے ہو تساں دا مہمان نوازی کریندے ہو اللہ تہانوں کدے بھی ضائع نہیں کریندا میری ایک ماں بھی میرے پیغمبر دے اخلاق دی گواہی دیندی ہے دوئی ماں بھی میرے پیغمبر دے اخلاق دی گواہی دیندی ہے پر میرے پیغمبر دے گھر وچ جڑا ایک بندہ ملازم ہے اج کل بولی وچ نوکر آکھدے اس بولی وچ خادم آکھدے ہوندے خادم او خادم کون ہے اس دی اما ہے حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ 8 سال دا پتر ہے میرے پیارے سرور پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول گھن کے آئیے آ کے آتی ہے اللہ دے پیغمبر اے میرا پتر اپنی خدمت واسطے قبول فرما گنو آپ صلی اللہ علیہ وسلم نے رکھ لیا حضرت انس رضی اللہ تعالی عنہ اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خادم خاص نے سفر دے خادم حضرت دے خادم گھر دے خادم باہر دے خادم بازار دے خادم منڈی دے خادم تجارت دے خادم ہاں جی صبح دے خادم شام دے خادم اے خدمت کی خدمت کیا کریں ہر موقع تے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے نال خادم آکھدا ہے میں 10 سال اج کل مسلمانوں اج کل کے دور ذرا تصور چا کرائے میری تواڈی دکان تے کوئی ملازم ہوے میرے تواڈے کارخانے تے کوئی ملازم ہوے میرے تواڈے فارم تے کوئی ملازم ہوے ہاں جی مالک نوکراں نال کیڑی زبان استعمال کریں او گالیاں نال اس دی بیچارے دی جہاں طبیعت ٹھیک کریں تے کوئی چاکھے ہاں جی گالاں نہ کڈیاں کرو ملازم وادا تین نہیں پتا اس بولی تو سوا ایک کام نہیں کریں
انجان گل ہے کہ نہیں اساں تے نوکر نو بولیندے ہاں گالیاں تو سوا بولیندے نا تھپڑ دے جات ذرا بجر محلیہ مثال اسے تے پھٹ کیتی کھلوتے ہوندے ہیں لیکن سنو مسلمانو 10 سال دا خادم نبی کریم صلی اللہ علیہ وسلم دا خود آکھدا پیا ہے میں 10 سال اللہ دے نبی کول رہیا ہاں ہن 8 سال دا بچہ دی خدمت واسطے آیا بچیاں کول تو اونچ نیچ بھی تھی ویندی خدمت وچ فرق بھی آوے ہوندے لیکن فرماندے 10 سالاں وچ ایک دن بھی او جیا نہیں ایک گھڑی بھی او جئی نہیں ایک لمحہ بھی او جیا نہیں کہ انہاں 10 سالاں وچ ایک دن بھی اللہ دے پیغمبر نے مل غصے نال بلایا بھی ہوئے بخاری شریف وچ روایت آندی ہے فرماندے ہیں ایک دن میں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کہے کمے واسطے متا میں گھروں باہر نکلا مکے دی گل اگے میں نکلیا بن کے میں دیکھا بچے کھیڈ دے پے بچیاں دی عادت ہوندی کھیڈن دی اے بھی تے بڑے کوئی نہیں بچے نے فرماندے میں بھی ویکھیا کہ بچے کھیڈ دے پے میں بچیاں دا کھیڈ ویکھن لگ پیا وقت بہت سارا گزر گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے گھروں نکل کے آئے اگے تک تو میں کھڑوتا پر میرا منہ بچیاں والے پاسے آپ نے میری گردن چوا کے نپ کھدا نپ کے آ گئی میں تن کھڑے کم واسطے متایا تو کے پیا کریندا کہ کم کر آیا میں آخیا جی بہندا کیا حضرت انس فرمائے میں کعبہ دے رب دی قسم ہے میرے نبی انج نہیں آکھا اجے تک کیوں نہیں گیا اے میرے نبی دا اخلاق کتنا اونچا اخلاق ہے مسلمانوں حدیث کا مطالعہ کرو کتنے لوگ ہیں جڑے لوگ میرے نبی صلی اللہ علیہ وسلم دا اخلاق دیکھ کے تے مسلمان ہوئے حضرت ابو ذر کا نام سنا لے ابو ذر غفاری رضی اللہ عنہ ان کے بار بھرا ہے کہ میں کے پتہ لگ سی جاگ دے پہن کے ستے پہن ٹھڈ بھی سمجھ دیں دی یہ جی ٹھڈ بھی کوئی نہیں نہ سن یہ پنجواں بندہ جڑا مسلمان ہویا پنجویں نمبر پہ حضرت ابو ذر غفاری رضی اللہ عنہ اے راندے تو اے مکے تو باہر راندے انہاں اٹھے اپنے قبیلے وچ سنا مکے میں ایک بندہ ہے اور ایک نئی گل تو دسی بننا حضرت ابو ذر غفاری بھی حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی طرح دور جاہلیت دی موحد اے مشرک نہیں ہے سمجھیں دے پر اے بولی سمجھیں دے ہو کدے کسی غیر کی عبادت نہیں کی تھی جاہلیت کے زمانے میں فرمائے میں اتنے پتہ لگا بھائی مکے چھ بندہ جڑا تا میرے تے وحی آندی ہے کہ جنجے میں کسی ہور دی عبادت نہ کریندا او جڑا بندہ مکے چ آیا او بھی دعوت کیا دیندا بھائی عبادت دے لائق کون ہے اللہ کھلے آکھو اللہ دی کوئی سن ویسی کہ اللہ دا نام پہ گھیندے انج بھی انصاف دا زمانہ نے او بندہ دعوت دیندا عبادت دے لائق کون ہے اللہ حاجتاں پوریاں کرنے والا کون ہے اللہ مشکل کشا کون ہے اللہ پار ساز کون ہے اللہ ٹکڑی بناون والا کون ہے اللہ انہاں اپنے بھائی نے بولا اس کا نام ہے انیس ون بھائی مکے چو پتہ کر کے آ اس بندے کو مل کے آ اس کی مجلس اٹینڈ کر کیونکہ بندے کا پتہ لگتا ہے نا یا راہ پیا یا واہ پیا بندے کا پتہ کہاں لگتا یا بندے نال تسی کوئی سفر کرو راہ پیا یا کوئی اس نال معاملہ کرو بندے کا پتہ کہاں لگتا تسی تو ان کے کلابے بدی کھلوتے ہو جو نا کوئی ایک پگڑی بن کے آ بڑے تسی آ دو اللہ دی قسم جی کہ پوچھ دیو اے متھے تے میرا ابا ہی بنتا ہے واہ
جی واہ ایڈا سونا نورانی چہرہ آئی بس چونے کی ضرورت ہی کوئی نہیں تھی اتنا چونا لائی بدا آئی جو میں تکا جی اس کے ہونٹ بالکل ہے سرخ سمجھتے ہو ہاں حضرت عمر رضی اللہ تعالیٰ دور ہے ایک بندہ فلانا بندہ جی بہت چنگا جی بڑا نیک ہے جی بڑا فلاں ہے جی بڑا فلاں ہے جی بڑا فلاں ہے جی حضرت عمر نے فرمایا کھڑا ہو رہا ہے اس نال کہیں سفر کیتے ہی کہیں جگہ تے گیا کہ جی نہیں اکھے کوئی معاملہ تجارت دا یا ویسے کوئی معاملہ کیتے ہی اکھے جی نہیں اکھے بات تن کے پتہ بندہ نیک ہے بندے دی پہچان کس ویلے ہوندی ہے یا راہ پہ یا واہ پہ اللہ دا نام ہے تسی بھی بندے انجان پہچانے کرو انجے ٹھگے ویندے ہو تے پوری قوم ٹھگی ودی ہے کوئی نہیں ککھ بھی نہیں سمجھے یار 70-72 سال تک تسی سیاسی بالغ نہ ہوتی نہیں سمجھو گا بند تو بندہ کر کے وہ آئے پوچھتے بن گئے بیٹھے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آئے مجلس مبارک بیٹھے گل بات سنی واپس بھائی کو پہنچے سنا بھائی کہ بیٹھے وہ آخر لگے میں گیا اتھے یأمرکم بالعبادہ او حکم کرندہ لوگوں کی عبادت کرو کس دی اللہ دی کس دی اللہ دی نال او لوگوں آکھدا اپنے اخلاق درست کر لو اپنے اخلاق درست پھر آن گل دسی حضرت ابو ذر رضی اللہ تعالی ٹر پہ یہ گل سنی کہ وہ تو اچھے اخلاق کی تعلیم دیتا ہے ٹرے سدھے آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت عالیہ بھی آ کے کلمہ پڑھ لیا اتنے اعلی اخلاق آج کل اسی کے سمجھے دیا کہ میں نے اچھائی کی تھی میں اس نال اچھائی کریں گا اگلے بڑے اخلاق والا ہے مسلمانوں مزہ ہی بندہ کسی نال برائی کرے تے اگلا بندہ اس نال اچھائی کرے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دیکھو مدینے کے ایک بندہ اس کا نام ہے عبداللہ ابن ابی ابن سلول منافقین کا سردار ہے رئیس المنافقین ہے اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی آمد مبارک تو پہلے اے مدینے کا نام کیا آئی یثرب مولویوں تسی نہ بولے کرو میرا مولویوں نو تقریر ہوندی نہیں واز ہوندا ہی نہیں جٹا نال گلاں ہوندیاں یثرب نہ ہے اس کا نام جے بدلیا نا جس دن حضور اکرم صلی اللہ علیہ وسلم اس شہر وچ گئے او یثرب گیا تے اس تو بعد اے مدینہ النبی صلی اللہ علیہ وسلم آپ تشریف لے گئے آپ کے بننے تو پہلے یثرب کے سارے لوگ اوس کے حضرت والے سارے باقی قبائل کے لوگ کیا کریں گے اے عبداللہ ابن ابی دے سر تے مدینے دی سرداری دی پگڑی رکھن لگے ہیں اور اس کو بالکل یقین ہے کہ میں ہی ہوں مدینے دا سردار یثرب دا سردار میں ہی ہوں اور تو ہے ہی کوئی نہیں اس پہ اوس کا بھی تعلقات حضرت نال بھی اس کا سارا کچھ آنا جانا اے بنو حنیفہ دے قبیلے چو اے نکلا اس سارے تے اپنا روب راب جمایا ہویا وڈیرا بنا ہویا انہاں دا مولوی تے پیر بنا ہویا وڈیری شاہی اس تے بولے ہاں اے لیکن جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ تشریف لے گئے اس دی ساری کیتی کرتی تے پانی پھر گیا پھر تا مدینے دی ریاست دا والی آمنہ دا لال بن گیا صلی
सल्लल्लाहु अलैहि वसल्लम हुन इस पिस्सू लड़न लग पे साडा के बनसी इस अपने कारिंदे जमा कीते आखन लगा मुकाबले जो कि हां कोई नहीं इंज करो उत्तो कलमा पढ़ गिनो कलमा दो पढ़ वंजो ते मस्जिद विच भी गए करो नमाज़ां भी पहली सफ विच पढ़ो ये सारे काम होवन लग पे पर अंदरों उन्ने आन रहा हां इस शख्स ने एक वक्त आया ओहद के मैदान रस्ते से बहंदिया इसने अपने 300 बंदे वापस कर ले नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम लश्कर को बखरे करके घिन आया औसियां ते बाकियां नु आखिया असां तुहाडे नाल अगर इस पैगंबर ने तुहाडे ते हमला कीता असीं इन्हां दे नाल कोई ना खड़सां तुहाडे नाल हुसां ये सारियां चीज़ां ओ करेंदा रहा एक वक्त आया इस बंदे ने मदीना मुनव्वरा दे बाहर खलो के आखा कि असां हुन मदीने विचों अला याज़ु बिल्लाह नकले कुफर नबाशत इस आख्या सा मदीने जो ला युखरिजन्नल अअज़्ज़ु मिनहल अज़ल तर्जुमा कर लगे खुदा दी कसम मुंह नहीं बंदे दा पकदा किन्ने तर्जुमा करे ओ जालिम नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ते सहाबा दी जमात नु ते आखदा ला युखरिजन्नल अअज़्ज़ु मिनहल अज़ल असा इन्ना ज़लीला नु कढ देसां ए सख्त जुमले पे फिर मैं इसके पुत्र उसका इलाज कीता इस मामले से वो गल लंबी हो गई सी इसके आखिया कि एक वक्त नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ग़ज़वा बनी मुस्तलक तो वापस आ रहे इससे और इससे कारिंदिया ने हज़रत सैयदा आयशा तहारत की बादशाह इफ़्फ़त हस्मत की खुदा दी कसम है मैं आखदा दुनिया लो ए नहीं कि मेरी अकीदत है अपनी अम्मा दे नाल नहीं जो दुनिया दे किसी बाहया इंसान को पूछ ओ आखसिया लोगो हयात आयशा दे घर दी लोंडी है नहीं बाहया औरत है हाँ उस जालिम ने हज़रत आयशा के इल्जाम तराशी की थी एक महीना नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम परेशान रहे सहाबा परेशान रहे फिर कुरान आया मेरी मां की ततहीर अल्लाह ने सूरत नूर की आयत नाज़िल की थी बहरहाल ए हुआ बंदा है जिस मेरी मां के इल्जाम लाया ग़ज़वा उहद जो बंदे वापस कीते हां जी ग़ज़वा बनी मुस्तलक के धोखाबाजी की थी केड़ी जा है जिस जगह पे बन के इसने नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल सहाबा नाल इसने बेईमानी नहीं की थी करदियां इसकी मौत का वेला आया इसका पुत्र है उसका नाम ही अब्दुल्ला है नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सच्चा यार है सच्चा सहाबी है मेरे पैगंबर दा सच्चा शागिर्द है मेरे पैगंबर दा सच्चा मुरीद है मेरे पैगंबर दा आया आके आदा अल्लाह दे पैगंबर अपनी कमीज भी दियो मैं कि मैं अपने प्यो नू कफन इसी देसा ते नाल मेरे प्यो दा जनाजा भी पढ़ाओ और मेरे भाइयों हुआ बंदा है जिसने मेरी नबी दी बीवी ते इल्जाम ला दिता हुआ बंदा ग़ज़वा उहद धोखा कीता 70 सहाबा शहीद हो गए हज़रत मुसअब बिन उमैर बड़े हज़रत अमीर हमजा रज़ी अल्लाह तआला अन्हु इसकी दगाबाजी तो आपने कमीज ला के चाल जाओ इसे कफन दे दो और मेरे भाइयों साढ़े भी कई होंगे उत्थे बहते ना मक्का जम दे पानी नाल चादर धो के गिदी आंदे कि करे सो कि कफन कसा रेंदे नहीं लोग याद रख के ना बख्शिश कफन नाल नहीं अकीदे ते अमल नाल हो बेशक और कफन न मिले कब्र न मिले अकीदा ते अमल ठीक है तो बख्शिश है समझे हो आज अकीदा ठीक न होवे जम दे खुए विच बन के चा बगाओ हां ये गल भी जेरे च लिखा है कमीज दे दी ले गए कफन दिता गया आपने फरमाया जब जनाजा तैयार थी भी मैं आके 10 देने उस आके 10 भी देता हूं आप जनाजा पढ़ावन टुर गए ओ बंदा जिस बीवी पे इल्जाम लाया
70 صحابہ دی شہادت ہوئی پئیے اس ظالم دی وجہ تو کر کے مسلمانوں اس دا نام ہے اخلاق اے اخلاق عظیم آپ جنازے وچ کھلو گئے صحابہ دی جماعت تو ایک بندہ اٹھیا اس کا نام عمر اچا آخو عمر ذرا مزے نال آخو عمر اس کا نام عمر آخو رضی اللہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جنازہ کیڑا موقع ہے کہ اس دین دی مخالفت نہیں کی کیڑا موقع ہے دس سبحان اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم عمر اللہ نے روکیا تو کوئی نہیں جنازہ پڑھا گیا اللہ نے فرمایا استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تساں بخشش منگو یا نہ منگو ان تستغفر لهم 70 مرة اگر تسی 70 واری دی بخشش چا منگو فلن یغفر اللہ لهم اللہ اس نو بخشنا کوئی نہیں تے اج تو بعد دا قانون سن کے لو لا تصلی علی احد منهم مات ابدا انہاں وچوں کوئی مر ونجے کدے بھی اس دا جنازہ نہیں پڑھنا میرے پیغمبر ولا تقم علی اس دی قبر دے کھلو کے بخشش دی دعا منگن دی اجازت دی کوئی نہیں میرے بھائیو ذرا خیال کرو اتنا اونچا اخلاق کائنات وچ کسے دا کوئی نہیں بی بی تے الزام لاون والا ہے اللہ دے پاک پیغمبر اس دے جنازے وچ کھلوتے نے اس نو اپنی قمیض کفن واسطے جا دیندے نے سمامہ ایک یمن دے علاقے دا رہن والا ہے وہ بندہ عمرے تے رہندا پیا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اٹھا لیا اس نو نپ کے مسجد نبوی وچ گھننا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سامنے جب کیتا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس نو مسیتی دے ستوناں نال بن سٹو آپ کے گردائی اے ستوناں نال بنو تاں جے صحابہ دا آمنا ویکھے صحابہ دا جامنا ویکھے صحابہ دی اطاعت ویکھے صحابہ دے سجدے ویکھے صحابہ دیاں تلاوتاں تلاوتاں ویکھے صحابہ دا سر بسجود ہونا ویکھے انہاں دی آپس وچ اخوت ویکھے بھائی چارگی نو ویکھے انہاں دے طور طریقے اعتبار ویکھے ہاں جی آندے پہنے نبی کریم صلی اللہ علیہ وسلم آئے نماز تے تشریف لائے گھروں نکل کے پوچھے سماما سنا کے حالی ماں خطبوں کا وہ آکھن لگا جی وہ حال ہے میں تہاڈا چہرہ نہیں دیکھنا چاہتا اللہ دے نبی نو کہا صلی اللہ علیہ وسلم آپ نے کچھ نہیں آکھا اگا ٹر گئے نے نماز پڑھائی گھر تشریف لے گئے تو یہ جھاڑے بات آئے نے نماز دے آندے پہ بچہ پوچھے سماما سما کے حالی وہ آدھے جی کیڑا حال پوچھ دیو میں کہ تہاڈا فلان اس نے اس علاقے کا جواب نہیں دیتا تو یہ گھر بات آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پر اس کو پوچھا اس انیان کو غلط اللہ کی دیاں آپ صلی اللہ علیہ وسلم حالانکہ مدینے کے حاکم نے آپ سلطنت کے مالک نے آپ اس وقت مدینے کے ریاست کے والی نے حکومت اختیار سارے کول نے چیف جسٹس بھی آپ نے چیف آف آرمی سٹاف بھی آپ نے فوج کے کمانڈر ان چیف بھی آپ نے ساری طاقت جمع ہوئی پہ نے خود نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ہاتھ یہ اگو گلا بھی الٹیاں پہ کرے مسجد نبوی دے اندر بندہ کھلوتا ہے ستوناں نال بندہ کھلوتا رسیاں نال جکڑا کھلوتا اگو گلا بھی اگو آ کر کے غیر اخلاقی گفتگو پہ کرے لیکن
ٹرن لگے تری باری آپ نے فرمایا میرے یارو سمانے دیا رسیاں کھول سکو اس کو آخو من تو آزاد ہے رسیاں کھل گیا وہ آزاد تھی ہے ہن قیدی آزاد تھی نے تا کوشش کرے نہ نکلا کدی مت پیچھے مت نہ آوڑن اس کو آزاد کیتا ہے پائے گیا مدینہ منورہ تو پاہے بن کے وہی کی نخلستان ایک ہی خطورہ دے باغ داخل ہو گیا ہے فقط سالہ حدیث بخاری میں جانا ہے اس سے غسل کیتا ہے غسل کرنے تو بعد پت مڑیا پاک تو سیدھا مسجد نبوی میں آیا ہے آ کے آتا ہے اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ گواہی دے اللہ آپ نے پوچھا سماما کنے مگایا ہے اس آخیا ہے میں بڑے ترش جواب دیتے تو میں بڑے غلط جملے تو آخے پر کمال ہے کہ تسا جنبش بھی کیتی ہوئے تسا کوئی حرکت بھی کیتی ہوئے میں تو اخلاق نے گھر نہیں بنجن دیتا موڑ کے کھن آیا ہے خدا اللہ کے پیغمبر صلی اللہ علیہ وسلم آج تو پہلے سب تو اگر کوئی مبغوض چہرہ میرے نزدیک آئی تعالی یاذ باللہ الیاذ باللہ تو ہٹا ہے پر ہن اس اخلاق عالیہ تو بعد ہن اگر میرے نزدیک کوئی سب تو محبوب چہرہ ہے تو تہاڈا چہرہ ہے صلی اللہ علیہ وسلم اے مسلمان ہو گیا مسلمانوں میرے بھائیوں اے میرے نبی دا اخلاق اے میرے پیغمبر دا اخلاق ساڈے کیڑے اخلاق نے سوچ لو اج کل میرے نوجوان بھائی بیٹھے اسی نوجوان ایک دن ملن لینے ہیں نا اے دستک دینا وہ اندروں آدھا کیڑا ہے تیری فلاں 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 5 گالاں کڈھیندا اے بار نہ کھلو کہ اس نوں 10 گالاں کڈھیندا اے پھر جسے مل دین پھر گالاں کڈھیندے اے ساڈے اخلاق دوستی دا حق پہ ادا ہوندا تے ساڈے جڑے وڈکڑے ناراض نہ تھوائے میں بزرگاں دا بڑا احترام کرے گا اے جڑے ساڈے بزرگاں میں آدھا یقین کرو اے اتنیاں کڈھیندے اتنیاں کہ گردانہ مک ویندیاں 14 سیگے ہوندے نے مفتی صاحب او گھٹ پے ویندے اے انہاں چاکھو نا بابا جی قرآن میری زبان تے نہیں چڑھدا قرآن اوکھا ہے تے گالیاں سبحان اللہ اتنی بار کھلو کہ چرسی نہیں کڈھیندا ایک ہی ہے اساں دوئی لین تے بیٹھے پے ساڈے پیغمبر دی اخلاقی سیرت اے کدے کسے نے کچھ نہیں آکھیا ایک بندہ آیا عربی دیہاتی جا بندہ مسجد وچ آیا مسجد نبوی شریف وچ آیا آپ وسلم بیٹھے صحابہ بیٹھے مسجد وچ آیا کھلو کے پیشاب کرن لگ پیا مسجد وچ اتنے جے کوئی شد آ بڑے بھلا بٹکا مسیدی تے کھلو کے پیشاب کر تسی کی کرے سو 500 گال کڈے سو ایک ٹھڈا مرے سی ایک لت مرے سی ایک مک مرے سی ہر تیری فلانی باتاسی ونج سنو صاف کر خدوائی کرے سی سنو میرے پیغمبر دا اخلاق صلی اللہ علیہ وسلم نے اس پیشاب کرنے لگا صحابہ اس کو گھورے نا آپ نے پڑھا چپ کرو کوئی بندہ اس نو ڈانٹے نہیں کچھ آکھے نہیں وہ اپنا فارغ کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے خدا کے فرمایا بھائی اے مسجد اے گندگی پھیلاون واسطے نہیں مسجد نماز واسطے ذکر واسطے قرآن دی تلاوت واسطے بنائی صحابہ نو آکھے اڑاؤ کاوڑی پہ تھیندے ہو تسی اڑاؤ فرمایا بنجو پانی دا ڈول آنو تے مسجد صاف چا کرو میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مسجد کھلو کے پیشاب کرن عالم دی کابڑی نہیں تھی اے میرے نبی دا کیوے اخلاق اے میں تو سنیندا اس واسطے کا اکثر حدیثاں میں بخاری مسلم دی پہ سنیندا اس واسطے کہ اللہ کرے میں تے تسی بھی سیرت دا جلسہ سنن آیا انج نہیں بڑے لے گھر بنا تا ناشتے تو پہلے گالیاں دی گردان ہوئے نا میرے پیغمبر کی سیرت انج نہیں ہے میرے پیغمبر کی سیرت عجیب ہے احد کے میدان
میدان تھکے پے ہو نہیں جی نہیں لیکن ہاتھ کھڑے کر کے میں دسو کہڑے کہڑے پھرا اچھا جیندے پے ہو کہ جاگدے پے ہو جاگدے پہ سیانے ٹھیک ہے بڑے سیانے ٹھیک ہے اللہ اکبر کیڑی گل سناون لگا سا احد کے میدان ہے میدان کرم ہے وحشی اپنا ایک خوبصورت حربہ جاندا جنگ وچ اس کو ایک بڑا ٹیکٹ ہے دوروں کھلو کے نشانہ مریندا خنجر تے چاقو دا بالکل بندے دی ناف وچ بن کے لگدا اس ماریا تے ماریا کس نے میرے نبی دے چاچے نوں تے رضائی بھرال حضرت امیر حمزہ جو ہے نا رضی اللہ تعالی میرے نبی کے چاچے بھی امن تے رضائی بھرا بھی امن اس ماریا پھر اس گر گئے پھر اس ٹکڑے سینہ چاک کیا چاک کر کے پھر کلیجہ کٹا ٹکڑے کیتا پھر چبایا نک کپا کان کپے 17 ٹکڑے اس کا دیتے مسلمانوں یہ حالت بن گئی کہ پہچان کوئی نہ رہی اس طرح مسلح کر کے رکھ دیتا اس نے بعض روایات آندا حضرت امیر حمزہ دی بہن آئی میرے نبی دی پھپھی رضی اللہ عنہا وہ آندیاں پیان ہوتے میدان حضور اکرم محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم نے فرمایا روکو روکو میری چاچی نو پھپھی نو روک دو میرے چاچے کی حالت بیٹھن کے قابل نہیں ہے عورت ذات واویلا کرے سی چیخو پکار کرے سی ماتم کرے سی روک دو میں قربان بننا اس امہ تو میرے نبی دی صحابی ہے سنیا دے مڑالے نو آکھیا بن بن میرے بھتیجے تے میرے نبی نو بن کے آ میں پتہ لگ گیا میرے بھائی کی حالت یہ ہو گئی ہے تے بن کے دس میرے پیغمبر نو میں اپنے بھائی دی لاش تے ماتم نہیں فخر کرنا آ رہی ہوں دسو جا کے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اس بہن نے آ کے پیراں دیاں انگلیاں تو پہچانا کہ میرا بھائی مسلمانوں اس طرح اس کر دیتا پھر ایک وقت آیا یہ بندہ اتھو چھوڑ کے ٹر گیا اور دوسرے شہر ٹر گیا پھر دوتا آخر وقت آ گیا اے آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت عالیہ میں آ کے اسلام قبول کرن واسطے آیا میرے پیغمبر دے اخلاق دیکھو اخلاق میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا وحشی تیرا اسلام قبول ہے انج بھی نہیں آکھا میرے چاچے نال ہن کیتے نہیں آکھیا قرآن آکھدا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ پروردگار عالم اپنی لارے کتاب فرمائے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اے اللہ دی خاص رحمت اللہ تہن لنت لہم اللہ تہن نرم چا بنایا ہے اگر تساں غلیظ القلب ہوا سخت دل ہوا سخت زبان ہوا تندو تیز زبان والے ہوا کہ ہویا لن فضو من حولک اے تیرے تواڈے ارد گرد بیٹھے نے انہاں دا مل بجنائی تواڈے نیڑے کوئی نہ لگیا اج وقت آیا کھلوتا ہے چاچے دا قاتل کھلوتا ہے چاچے
بچے نو ظلمن قتل کرنے والا کھلوتا ہے آ کے سنیا پیا مجھے لے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آپ فرمائے دن کا خوش لگا اس واسطے کہ پروردگار عالم نے جے فرما دیتا تیرا بندہ کو غلطی کر بیٹھا ہے وہ مت غلطی تو توبہ چا کریندا ہے نال مت تو کے کفر دی حالت تے اسلام قبول کرے توتر قانون الاسلام یہاں ما کان قبل اسلام تو پہلے جڑی غلطیاں کیتی بتائے اللہ وہ معاف کر دیندا ہے او آیا ہے اس سے نو قبول کر کے صرف ہکا دل کا کیتی ہے آپ نے فرمایا او باشی ان کی کر میرے سامنے نہ آیا کر تو سامنے آنے تمن چاچا یاد آویندا ان کی کر میری گنڈی دے پیچھے ٹھہریا کر اسلام تیرا بھی قبول ہے مسلمانوں او بندہ جڑا چاچے دا قاتل ہے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اخلاق ویکھیا تے اللہ نے حضرت امیر حمزہ نو قتل کرن والے نو جنتی بنا کے رکھ دیتا اے میرے پیغمبر دا اخلاق ہے میرے پیغمبر دا اخلاق ہے ایک صحابی ہے مسلمانوں جس صحابی دا نام قرآن وچ آیا ہے اس صحابی دا نام قرآن وچ آیا ہے میں یادا مسلمانوں میرے نبی دے یار کتنے اونچے درجے دے کہ انہاں دے نام اللہ اپنے قرآن وچ ذکر پیا کریندا فلما قضا زید منها وطرا زوجنا کہا اس زید دا نام آیا ہے پتہ نہیں زید کون ہے اے تجھے قبیلے دا باہر کسی شہر دا رہن والا ہے اپنی والدہ دے نال نانکے گیا ہویا ہے ننیحال گیا ہویا ہے اتھے بار بچیاں نال کھیلدا پیا ہے اتھے کاکو آ گئے اس زمانے چ مال بھی لٹیندے تے بچے تے دھیاں بھی لٹ کے کھیل ویندے ہوندے انہاں نے مت غلام تے لونڈیاں بنا کے مال تجارت بنا کے مت منڈیاں چ ون کے فروخت کریندے حضرت زید رضی اللہ عنہ بھی ننیحال گئے ہوئے بچے باہر کھیلدے وتے دے نال کھیلدا پیا ہے اتھے قافلہ ڈاکواں دے آیا انہاں اٹھایا اٹھا کے مکے شریف وچ گھتا ہے اکاس دے میلے تے منڈی پہ آ کے بیچیا حضرت خدیجہ رضی اللہ عنہا دے رشتہ دار نے خریدیا او گھن کے آیا حضرت خدیجہ دے حوالے ہویا میرے آقا صلی اللہ علیہ وسلم دا نکاح ہویا میری اماں خدیجہ دے نال حضرت خدیجہ نے اے غلام میرے نبی نو دے دتا حضرت زید دا والد پیچھے اس نو پتہ لگا میرا پتر گم ہو گیا ہے او بچہ پھرتا ہے پھرتا بچہ ہے ہم علماء کرام نو دعوت دے سا سیرت ابن حشام کا مطالعہ کرو اس میں حضرت زید کے والد حارثہ نے خدا کی قسم مرثیہ پڑھو نا اس کے والد دا وہ جڑا پہاڑاں تے چڑھدا ہے صحراواں وچ رہندا ہے جنگلاں وچ رہندا ہے تے او کیڑے کیڑے جملے آندا ہے او اگر میں مر ویساں میں خاک چھان چھان کے مر ویساں پر زید تے ڈھونڈدا رہساں تے میں ڈھونڈدا مر گیو میں پیچھے وصیت کر ویساں پتراں نو میرے پتر نو ڈھونڈے بغیر گھر وچ نہ جائے بڑا عجیب مرثیہ اس بندے دا سیرت ابن حشام وچ لکھا ہویا پر اس نو پتہ لگا ہے کردے انہاں دے علاقے دے قبیلے دے لوگ مکے وچ آئے نے بیت اللہ دی زیارت واسطے آئے نے انہاں نے بیت اللہ وچ حضرت زید نو دیکھیا ہے بن کے اس کے والد نو دسیا ہے اس کے والد کے چاچا اپنے علاقے تو سونے دی گٹھڑی بھر کے کہ وقت درہم کے دینار لے کے مکے وچ آئے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ملے نے مل کے آپ صلی اللہ علیہ وسلم آتے نے جی اساں اس نو لین آیا اساں اس نو لین آیا جڑی قیمت منگ دیو اے سونا بھی گھن آیا درہم تے دنانیر بھی گھن آیا جتنے دا تساں غلام منڈی جو خرید ہے اس کا ڈبل ٹربل 100% اتے دے کے آنے پیاں اے لے لو تے پتر ساڈے حوالے کر دو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اخلاق تو قربان منیا آپ نے فرمایا کہ اس واسطے سونے دی ضرورت نہیں پیسیاں دی ضرورت نہیں درہماں دی ضرورت نہیں دیناراں دی ضرورت نہیں ہے ہاں جی پتہ کرو زید کو زید نو سدیا ہے سد کے پوچھا ہے اے بندے تو کون نے جاندا زید نو وجہ ہاذا بی وہذا امی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم اے میرا چاچا ہے اے میرا والد ہے فرمایا تین پتہ ہے اے دل لین واسطے آئے نے ابا پیارے پترا تے میں دل لین واسطے آیا
رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں ابا تے چاچا میری گل سنو میں شخصیت او خصائل دیکھے او عادات دیکھے او اطوار دیکھے او شمائل دیکھے او فضائل دیکھے او اخلاق دیکھے نے ابا تے چاچا میرے دل دی تمنائی دے میرے جسم چوں روح نکلے انہاں دے قدماں وچ نکل بندے چھوڑ کے بننا چاہتا والدہ اور پترا ذرا خیال کر اتختار العبودیہ علی ابیک و امیک اور تو غلامی نو ترتیب پہ دینا ہے اپنے پیو تے اپنے چاچے تے اپنی اماں تے اور شاید تل ماں یاد نہیں آندی تل بھرا یاد نہیں آندے تل بہنا یاد نہیں آندیاں تل قبیلہ یاد نہیں آندا دوست احباب یاد نہیں آندے حضرت سید رضی اللہ تعالی عنہ نے فرمایا ابا تو آکھدا ہے اتھے غلامی ہے اتھے میں آزاد ہو سا میرا والد سن میں رب کعبہ دی قسم چاہ کے آدم میں رب کعبہ دی قسم چاہ کے آدم میں ساری دنیا دیاں بادشاہیاں اس ہستی دی غلامی تے قربان کر دے میں وہ اخلاق دیکھے نے میں دنیا چھوڑ سکتا اس ہستی نو نہ چھوڑ سکتا اتھے غلام ہر دے غلام پہ گواہیاں دے دے مسلمانوں آج مالکہ نے بارے جو نوکروں کو ون کے پوچھو وہ آدم نہ پوچھو ظالم ٹکر ہی نہیں دے دے گالیاں مفتی دیاں دے دے مفتی گالیاں کرے دے میرے ایک دوست ہے وہ ڈرائیور ہے وہ ہائی ایس چلے دا ہائی کچھ زمانے کو ٹینکر چلے دا رہا آئل والا تو وہ کی مولوی صاحب دی گڈی دا ملازم آئی میں اس کو پوچھا حافظ قرآن بھی ہے میں حافظ صاحب سناؤ کوئی تنخواہ اسا کا لالا کاری تنخواہ اتھے تنخواہ نہیں اتھے تو مفتی گناہ بھی کو نہیں دے اے میرے پیغمبر کے اخلاق نے میرے بھائی اتنا عالی اخلاق اس کائنات وچ کوئی نہیں میرا پیغمبر اخلاق وچ بھی سارے آندا او پہلی گل یاد کر سارے میرا پیغمبر اخلاق وچ بھی میرے پیغمبر دے نال دا کوئی نہیں او مکے والے بکواس شروع کر دیتے نا ان کوئی آکھن اے مجنون ہے جی کوئی آکھن دیوانہ ہے جی کوئی آکھے شاعر ہے اے آکھے جب انہاں اے گلاں کیتیاں پروردگار عالم نے فرمایا والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون اللہ پاک نے فرمایا گھنٹہ ڈیڑھ تھی گیا میں اور کہہ کو نہیں سکتا مولیاں تک کا کیا کو نہیں سکتا حالانکہ آخنا نہیں چاہیے میں ہوں گھر بیٹھا انشاءاللہ میں صبح ون کے انشاءاللہ مدرسے سبق ہی پڑھا تے بات میں کل دو جلسے تے بجنا ایک پیشی تو بعد ایک نماشے تو بعد نون والقلم وما یسطرون میں پہلے پوچھا ٹائم اینے تا اچھو ٹائم نہیں تے شک لگے ونجو میں تے چھوٹی جان کوئی نہ چھوٹو ڈڈا دیو نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی عظیم پیغمبر صلی اللہ علیہ وسلم میں قلم دی قسم تے جڑی شے لکھیندا اس دی قسم ہے میرا پیغمبر نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون اے ظالم کیا دل الا یاذ باللہ الا یاذ باللہ الا یاذ باللہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تھوڑا جا بولے سو تسی نہ بولے ہو تو میں پاس کر جان کے نہ بولے سے اللہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم مکے دی بستی وچ پیرا ہوندے نے مکے والے نو اللہ دے پاک پیغمبر
सल्लल्लाहु अलैहि वसल्लम दावत पे देंदे ने मुसलमानों डडियाल वालों पैगंबरी दावत केड़ी है जरा तवज्जो कराए अल्लाह दे पैगंबर दावत पे देंदे ने दावत केड़ी पे देंदे ने आदे ने ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह आले फिरा भी पढ़ो सर्दी बुक वैसी ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह मक्के विच खलोते चौक विच खलोते ला इलाहा इल्लल्लाह चौराहे खलोते ला इलाहा इल्लल्लाह तली चुआंदे पैना दिन ला इलाहा आराम से खलोते ना दिन ला इलाहा इल्लल्लाह अबू जहल के दरवाजे से खलोते ना दिन पढ़ ला इलाहा इल्लल्लाह कोल खलोते उतबा कोल खलोते उमैया कोल खलोते एक नु किया दिन पढ़ो ला इलाहा इल्लल्लाह दावत पई होंदी है इंज नहीं आते और मन किन्नो पैदा करने वाला अल्लाह है नहीं मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दावत पै देंदे ने ओ मक्के वालेओ जिन्हां तुसा हाजत रवा समझी खलोते हो जिन्हां तुसा मुश्किल कुशा समझी खलोते हो ओ जिन्हां दे दरवाजे ते बन के आज दियां ते सारियां ते हाथ पै जुड़े दे हो ओए मत्थे बन के बैठ के दे हो नजरां ते नियाज़ां पै दे हो आज उन्हां तुसा हाजत रवा समझी खलोते हो इन्हां इबादत दा मुस्तहिक समझी खलोते हो अल्लाह दे पैगंबर फरमावन लगे कोई ना ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह माना ला इलाहा इल्लल्लाह दा ए हाजत रवा नहीं ए तौहीद ने ओ सुन दे पयो हां ए नहीं खुदा खालिक ए ने ये तो मक्के वाले काफिर ही मने दे अल्लाह खालिक अल्लाह मालिक अल्लाह राज़िक मने दे ए नहीं मनेंदे अल्लाह दे पैगंबर फरमा ला इलाहा इल्लल्लाह एकला उसका ए इलाह नहीं है ए इबादत के लायक नहीं है कोई हस्ती ला इलाहा कोई हस्ती इबादत के काबिल नहीं इल्लल्लाह सिर्फ किसकी ज़ात अल्लाह एक रिश्तेदार है उसकी वालदा उसनु अगाए सदना होवे ना पिछाए थीवे ना जरा अगाए थी वेला कि जे पिछाए करना हो सादी अगाए थी ओ तुसी तो इंज ना हो ना तो माशाल्लाह सियाने लोग हो ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह पई चलदी है मक्के दे बाजारां ते गलियां दे अंदर ओ क्या दिन इन्नहुम कानू इज़ा क़ील लहुम ला इलाहा इल्लल्लाह और गल कोई नहीं कीती क़ील लहुम आखा उन्हन ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह एक आखिए इन्हां दे नां दी नजर नहीं देवनी इन्हां दे नां दी मनोती नहीं देवनी चढ़ावा नहीं चढ़ावना इन्हां नू सोरना ते पुकारना नहीं है फरमाया ला इलाहा ओए लोगो सारियां दियां सुनन वाला अल्लाह चौचा अल्लाह ए जिन्हां ते तुसां गए खलोते हो ए तुहाडियां सुनदे कोई नहीं ए बोली समझेंदे हो जी ए तशुदा सड़क तो लगा वेंदा होवे ते हिंदी कदे झंडी लगी पई होवे ते कदे सलाम अलैकुम ए तुहाडा ही रोड वेंदा ना ओ अग्गा लगे वंदे ना मंदिर शरीफ तो पीछे वो हिस्सा ते कबर बड़ी पई जा मोड़ ला परे पास तो चरसी बाबा ना कोई तरस मिलती ने उठे वंजो ना मैं बड़े अरसे इस रोड तक टुरदा रहा मोटरसाइकिल के जमाने च मोटरसाइकिल ते चलदा रहा यकीन करो मैं कोई नहीं देखी
وہ پھر بنی میں کو سے پوچھا دن کھلار کے اس آخری مسئلہ بن گیا اے کو کلیندر شدہ ٹھٹھا اسا ایتھے اور والی وارث کوئی نہیں مسلمان تو اسی نا مسلمان دا یہ علاقہ ہے انہاں شودیاں تے کیتا غسل دیتا کفن دیتا جنازہ پڑھا لا وارث نے بیچا اس قبر چ بنائی پچھلی دفعہ میں لکھا مارو اس نے جنگلہ لگا اس بار میں لگا جھنڈا لگا گڈی والے کے کہ سلام علیکم وہ بکھڑی کے اوکے سلام نہ کرو بابوری ایکسیڈنٹ کر سکے کمال ہے بس کو پھاٹک لگا بات کرنے اے جنن تو سمجھ کے سنان دیو اے تواڈی سن دے کوئی نہیں اور تساں سناون والے تا مر سکدے ہو پر تساں مر لو تا بھی او تواڈی پکار سن دے نہیں جی آکھو کوئی نہیں سن دے لا الہ الا اللہ انہم کانوا اذا قیل لهم لا ہی گل کیتی تا آکڑ گئے تکبر کرن لگ پے متھے تے بٹ پاون لگ پے ہائے ہائے کیڑی گل پیا کریندا ہے اکو کیا دین انا لتارکو الہتنا لشاعر مجنون اللہ یاد باللہ ہکی سائے وچ میرے نبی نو تو گالاں کڈ گئے شاعر بھی آ گئے مجنون بھی آ گئے مسلمانوں میرے نبی دا مقام اتنا اونچا ہے کہ کوئی گل کیا کرے میرے پیغمبر دے بارے میرا اللہ میرے نبی دے جواب تو پہلے میرا رب آپ کا جواب دیتا ہے اور میرے نبی دے بارے شاعر کھڑا لے میں اللہ سے آدم بما علمناہ الشعر وما ينبغي له وإلا ذکر وقرآن مبین 2 گھنٹے ٹھیک ہیں میں کو گھر رس کے تو کون آیا تسی آئے ہو سو میں تو رس کے کون پونے 2 گھنٹے ٹھیک ہے اللہ دے بندے 1.5 گھنٹے اچھا ہے جی اردو لفظ ہاں پختون رشتے ہاں پشتو میں شروع کر دوں یہ پنجابی مجھے مار مار کے بھگا دے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک مجنون انہاں کیا چاہیے انہوں نے کہا تھا انا لتارکو الہتنا لشاعر مجنون العیاذ باللہ یہ شاعر ہے العیاذ باللہ یہ مجنون ہے اللہ نے فرمایا وما علمناہ الشعر وما ينبغي له ان هو الا ذکر وقرآن مبین اللہ پاک نے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک مجنون یہ کہتے مجنون ہے وہ کہتا ہے اے لوگوں میرے پیغمبر کی بات تو سنو میرا پیغمبر کہہ کیا رہا ہے خدا کی قسم ساری دنیا کے عقلا جمع کر لو ساری دنیا کا عقل جمع کر لو وہ عقل ساری دنیا کا مل کر اتنے خوبصورت جملے نہیں کہے گا جتنا اکیلا میرا نبی خوبصورت جملے کہہ رہا ہے رب کا بھی مجنون آپ اپنے رب کی نعمت کے ساتھ جنون جنون آپ کے تو نزدیک سے نہیں گزرا آپ سے بڑا تو کائنات میں عقل مند کوئی نہیں ہے یہ ظالم جو آپ کو کہہ رہے ہیں وہ خود مجنون ہے مسلمانوں مسلمانوں آگے اللہ نے فرمایا انکا لعلا اس علا کو کھینچو انکا لعلا خلق عظیم خلق عظیم کے مالک ہیں خلق عظیم کے تخت میں بیٹھے ہوئے میرے پیغمبر آپ سے بڑھ کر
کائنات میں بااخلاق کوئی نہیں. یہ اخلاق ہی کا تقاضا ہے. اخلاق سے ابو بکر صدیق بنا, عمر فاروق بنا, عثمان ذوالنورین بنا, علی شجاعتوں کا بادشاہ بنا, معاویہ سیاست کا امام بنا. کوئی حالت ہے دمن خال کوئی بولی. اللہ اکبر. بہرحال میرے بھائیوں, پروردگار عالم نے اپنی لاریب کتاب میں ارشاد فرمایا میرے نبی اخلاق کے سب سے اونچے مقام پر ہیں. اس اخلاق کی کچھ چیزیں میں نے آپ کے سامنے ذکر کی ہیں, ورنہ یہ بے کنار سمندر ہے, اس میں سے موتی نکال کے کائنات کے سامنے رکھتے چلے جاؤ. یہ سب میرے نبی کا اخلاق ہے کہ اللہ پاک بھی فرماتے ہیں میرے پیغمبر یہ لوگ جو آپ کے ارد گرد بیٹھے ہوئے نا یہ آپ کے اخلاق کی وجہ سے ہیں. اگر آپ تندخو ہوتے, سخت زبان ہوتے تو کون آپ کے پاس بیٹھتا. یہاں سے میں اپنے علماء کے سامنے ہاتھ جوڑ کے کہوں گا منبر و محراب کے وارث ہو, اس امت کے سامنے اخلاق کا مظاہرہ کرو. اگر ہم وارث ہیں اس جگہ کے, میرے نبی کو جس نے گالیاں دی نا میرے نبی نے اس کو دعائیں دی. جو درد دینے آیا, درد دینے والے کو میرے نبی نے دوا عطا فرمائی. اور خود میرے پیغمبر نے جو کھائے اور امت میں جواہر لٹا دیے. یہ میرے نبی کا اخلاق ہے. جس اخلاق کی وجہ سے میں نے عرض کیا نا اب ابن ابی کا جنازہ پڑھایا نا, عمر نے آگے سے کہا بھی تھا لیکن آپ نے پڑھا دیا. پھر آپ نے ارشاد فرمایا تھا, آپ نے فرمایا اس کو تو کوئی فائدہ نہیں ہوگا, اس کو, لیکن اس جنازے کی وجہ سے تفسیر مظہری پڑھ لینا, تفسیر ابن کثیر پڑھ لینا, تفسیری روایات میں لکھا ہوا ہے. آپ نے ارشاد فرمایا اس کے جنازے کی وجہ سے ہزاروں لوگ مسلمان ہو جائیں گے. اور یقین کرو مسلمانوں, یقین کرو. اس کے بعد تفسیری روایات میں لکھا ہوا ہے ہزاروں لوگ اس کو دیکھ کر مارو, پنجابی میں کہہ دوں مارو یارو. اتنا اونچا اخلاق کہ جس نے ساری زندگی دھوکے دیے, ساری زندگی تکلیفیں دی, ساری زندگی اذیتیں دی, اس کا جنازہ پڑھا رہا ہے. اس سے بڑھ کر کسی کا اخلاق نہیں ہو سکتا. اس کو دیکھ کر ہزار بندے نے کلمہ پڑھا. تو یہ بھی میرے نبی کی سیرت کا ایک پہلو ہے مسلمانوں. اس سیرت کے پہلو کو صرف سننا نہیں ہے, اس کو اللہ مجھے بھی توفیق عطا فرمائے, اللہ آپ کو بھی توفیق عطا فرمائے, اللہ پوری امت کو توفیق عطا فرمائے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. اللهم ارنا الحق حقا